یا اللہ تو اپنے نبی دا ذکر کس اعتبار نال بلند کیتا اللہ فرماندے اینو جیڑا بھی جس اعتبار نال ویکھے کی مطلب اگر اینو کوئی حسن دے اعتبار نال ویکھے اے دے حسن دا ذکر بلند ہے اللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی رسولہ الکریم وعلی آلہ واصحابہ وازواجہ وبناتہ وأولاده وأهل بيته وأولياء الله وعلماء أمته أجمعين اللهم صل على محمد وعلى آل محمد اللهم صل على بلد محمد في البلاد اللهم صل على جسد محمد في الأجساد اللهم صل على نور محمد في الأنوار یا رب صل وسلم دائما ابدا على حبیبک خیر الخلق كلهم رب زدنی علما ورب زدنی علما ورب زدنی علما اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ورفعنا لك ذکرک صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم سب سے اول تھا جس کو بنایا گیا سب سے اول تھا جس کو بنایا گیا اور نور رحمت سے جس کو سجایا گیا سب سے پہلے تھا جس کو بنایا گیا اور تاج ختم نبوت پہنایا گیا ایسی تصویر محبوب کی کھینچ لی ایسی تصویر محبوب کی کھینچ لی خود خدا کو بنا کر سرور آ گیا ایسی تصویر آقا کی کھینچ لی اور جس نے دیکھا اسی کو سرور آ گیا اور سارے جلوے ہیں میرے آقا کے انوار کے چاند سورج ستارے ہیں سرکار کے سارے جلوے ہیں آقا کے انوار کے چاند سورج ستارے ہیں سرکار کے جب اشارہ ہوا میرے محبوب کا جب اشارہ ہوا میرے محبوب کا چاند تڑپ کر ان کے حضور آ گیا سبحان ربک رب العزت عما یصفون
وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔ برادران اسلام، محترم مکرم واجب الاحترام علماء اکرام واجب التکریم معزز سامعین، میں سب تو پہلے ترجمان اہل سنت حضرت مولانا محمد شفیع صاحب قادری اور ساڑھے بہت ہی پیارے بھائی محترم جناب علی المرتضیٰ اتنی بہترین اور شاندار محفل منعقد کران تے مبارکباد پیش کرنا اور دعا کرنا کہ اللہ پاک انہ دی محنت نو انہ دی کاوش نو اپنی بارگاہ عالیہ دے اندر قبول و منظور فرمائے۔ جی کہہ دو آمین، میں کسی نہیں چاہتے آمین کہہ دو یار۔ اچھا بھئی، ایک ہے آمینہ دا چند اور ایک ہے آسمان دا چند۔ ان اے دسو کہ آمینہ دا چند سونا زیادہ ہے یا آسمان دا چند زیادہ سونا ہے؟ ٹھیک ہے، پکی گل ہے، جنہ جنہ دا عقیدے ہو اگے کیا ایک ہی تجھے پوزیشن بڑھا کے پیچھے بیٹھے ہوئے ہو معاشرہ کیوں کیوں جنہ دا عقیدہ جنہ ذریعہ کدھر بیٹھے ہو۔ اے محفل اس محبوب دی یاد وچ کہ جڑا محبوب جدوں مکے دیاں گلیاں دے اندر چلدا سی تے مکے دیاں گلیاں بھی او دی زیارت واسطے تڑپ جاندیاں سن۔ اے محفل اس آقا دی یاد دے اندر جڑے آقا جدو بول دے سن جنت دے پھل بھی انہاں دے لفظاں تو قربان سبحان اللہ۔ اے محفل اس آقا دی یاد دے اندر کہ جڑے آقا جدو اپنی اکھیاں دے اندر ما زاغل بصر دا کجرا پا کے اپنیاں واللیل زلفاں نو سجا کے سہنے نبوت دے اندر بندے سی تے 14ویں رات دا چند بھی چوری چوری چاکیاں مار کے میرے مصطفیٰ دے مکھڑے نو تکدا ہوتا سی۔ اے محفل اس آقا دی یاد دے اندر جیدے بارے آقا اللہ پاک فرما دینے وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ، اللہ فرما دینے کملی والے میں تے تیرا ذکر بلند کیتا۔ وَرَفَعْنَا لَكَ محبوبہ ذکر ہے تیرا، ذکر ہے تیرا، انہوں اچیاں کرندہ ذمہ ہے میرا۔ ویسے تے آسمان بھی میرا، زمین میری، چند میرا، سورج میرا، ستارے میرے، پہاڑ، دریا، جماعتات، نباتات، خلوت، جلوت اور آسمان تو لے کے زمین تک، زمین تو لے کے آسمان تک، مشرق تو لے کے مغرب تک، شمال تو لے کے جنوب تک، بیت اللہ تو لے کے بیت المعمور تک، آب زمزم تو لے کے آب کوثر تک، پوری کائنات دا ایک ایک ذرہ اے میرا، اے دیتے کنٹرول بھی میرا۔ پر محبوبہ ہن ذکر ہے تیرا اور اینو اچیا کرندہ ذمہ ہے میرا۔ فرمایا وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ، اے میرے محبوب میں تیرے ذکر نو بلند کیتا۔ سبحان اللہ کہہ دو، میں تیرے ذکر نو بلند کیتا۔ میں کہ یا اللہ تو اپنے نبی دا ذکر کس اعتبار دے نال اچا کیتا ہے۔ دیکھو نا دنیا دے اندر کوئی کسے دا ذکر کرتا ہے او دی اولاد دا، کوئی کسے دا ذکر کرتا ہے او دی تجارت دا، کوئی ذکر کرتا ہے کسے دے کاروبار دا، کسی دی دکان دا، کسے دے حسن
دا کسے دے جمال دا کسے دی زلف دا کسے دے رخساراں دا اے میرے پروردگار تو آکھے کہ میں اپنے محبوب دا ذکر بلند کیتا ہے یا اللہ ذرا دستے تئی تو اپنے نبی دا ذکر کس اعتبار نال بلند کیتا ہے اللہ فرماتے ہیں اینو جڑا بھی کوئی جس اعتبار نال ویکھے گا اس اعتبار نال اے دا ذکر بلند ہے میرا کل مہنگائی ہے نہیں جیسے کہ بولن جو کہ تم رہے ہی نہیں جی کہتے سبحان اللہ اللہ دا ذکر کرو کہ تے مہنگائی جائے گی مہنگائی ایسے واسطے آ گئی عذاب ایسے واسطے آ رہے اسی اللہ دا ذکر چھاڑ دیتا یا اللہ تو اپنے نبی دا ذکر کس اعتبار نال بلند کیتا اللہ فرماندے اینو جیڑا بھی جس اعتبار نال ویکھے کی مطلب اگر اینو کوئی حسن دے اعتبار نال ویکھے اے دے حسن دا ذکر بلند ہے اگر اینو کوئی جمال دے اعتبار نال ویکھے اے دے جمال دا ذکر بلند ہے اگر اینو کوئی زلفاں دے اعتبار نال ویکھے اے دیاں زلفاں دا ذکر بلند اگر اینو کوئی رخساراں دے اعتبار نال ویکھے اے دیاں رخساراں دا ذکر بلند اگر اینو کوئی سینے دے اعتبار نال ویکھے اے دے سینے دا ذکر بلند اے دے پسینے دا ذکر بلند اے دے مدینے دا ذکر بلند اگر کہ اینو جلوت خلوت سفر تے حضر جس انداز نال ویکھے گا اے دا ذکر بلند ہوئے گا اگر اینو کوئی باپ دے اعتبار نال ویکھے اے دے باپ حضرت عبداللہ دا ذکر بلند ہے اگر کہ اینو والدہ اعتبار نال ویکھے اے دی والدہ آمینہ دا ذکر بلند ہے اگر اینو کوئی دائی دے اعتبار نال ویکھے گا اے دی دائی حضرت حلیمہ دا ذکر بلند ہے اگر کوئی اینو یاراں دے اعتبار نال ویکھے اے دیاں یاراں دا ذکر بلند ہے اگر اینو کوئی ابو بکر دے اعتبار نال ویکھے گا ابو بکر دی صداقت دا ذکر بلند ہے اگر کوئی اینو عمر دے اعتبار نال ویکھے گا عمر دی عدالت دا ذکر بلند ہے اگر کوئی اینو عثمان دے اعتبار نال ویکھے گا عثمان دی شرافت دا ذکر بلند اگر اینو کوئی علی دے اعتبار نال ویکھے گا او دی شجاعت دا ذکر بلند ہے اینو جڑا بھی کوئی جس اعتبار نال ویکھے اگر کوئی اینو میلاد دے اعتبار نال ویکھے گا اے دے میلاد دا ذکر بلند اگر کوئی اینو بچپن دے اعتبار نال ویکھے اے دے بچپن دا ذکر بلند اگر کوئی اینو نام دے اعتبار نال ویکھے اے دے نام دا ذکر بلند دیکھو نا جدو حضور علیہ السلام آمینہ دی گود دے اندر جدو سب تو پہلے نبوت والا موتی چمکیا کہ حضرت عبدالمطلب آئے آکے پوچھ دینے آمینہ کوئی نام بھی رکھے ہے کہ نہیں حضرت سیدہ آمینہ فرما دیا نے اے عبدالمطلب تسی دے دادا جانو تسی کوئی نام سوچے ہے کہ نہیں فرمایا میں جدوں دا کرو چلے ہیں تیرے دروازے دے آن تک میں بڑے بڑے نام سوچے پر کوئی نام میرے ذہن دے اندر فٹ ہی نہیں آ رہا اے آمینہ تو کوئی نام سوچے حضرت آمینہ فرما دیا نے میاں جی میں بھی بڑے بڑے نام سوچے کہ اے نام رکھ لواں اے نام رکھ لواں پر کوئی نام میرے قلب و جگر کے اندر فٹ نہیں آ رہا اللہ فرما دے عبدالمطلب تو بھی سوچتا رہے اے آمینہ تو بھی سوچتی رہے میں تے اے دا نام محمد رکھ دیتا ہے اور جیڑا تسی نام رکھو گے تے مٹ جائے گا بے نام و نشان ہو جائے گا تے جیڑا نام میں رکھے آئے یہ تے نقش ہو جائے گا آراستہ ہو جائے گا پیراستہ ہو جائے گا جیڑا نام میں رکھ دیتا ہے پوری کائنات دے اندر یہ سجدہ بھی رہے گا تے پھپدا بھی رہے گا کیونکہ محمد دا معنی یہ بندہ ہے آسمان بھی آکھے اے دے دیا کوئی نہیں زمین بھی آکھے اے دے دیا کوئی نہیں چند بھی آکھے اے دے دیا کوئی نہیں سورج بھی آکھے اے دے دیا کوئی نہیں ستارے بھی آکھن اے دے دیا کوئی نہیں پہاڑ بھی آکھن اے دے دیا کوئی نہیں میں ہور گل کہنا آدم صفی اللہ ہے پر وہ بھی کہندہ اے دے دیا کوئی نہیں موسیٰ کلیم اللہ وہ بھی کہندے نے اے دے دیا کوئی نہیں عیسیٰ روح اللہ وہ بھی ایو کہندے نے اے دے دیا کوئی نہیں کیونکہ محمد دا معنی یہ بندہ ہے سارا جگ آکھے اے دے
جا کوئی نہیں میں بکتی مقامہ محمد انہوں کہندے نے فرشا تے جگ آکھے ایڈے جا کوئی نہیں عرشا تے رب آکھے ایڈے جا کوئی نہیں ورفعنا لک ذکرک او کنا سوہنا نام محمد دا او کنا سوہنا نام محمد دا اس نا دیا ریسا کون کرے تو بھی کر سکتے کہ ریسا وہ دے نا دیا ریسا کوئی نہیں کر سکتا وہ دی ریس کی چلکی چلی او کنا سوہنا نام محمد دا اس نا دیا ریسا کون کرے جتھے لگ گئے قدم محمد دے اس تھاں دیا ریسا کون کرے وہ جتھے لگ گئے قدم محمد دے اس تھاں دیا ریسا کون کرے وہ جڑی چمے منہ میرے آیا وہ جڑی چمے منہ میرے آقا دا اس ماں دیا ریسا کون کرے وآخر دعوانا